میں دیتے مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ دی ایک گل آپ حضرات دے سامنے عرض کرنا چاہتا ہوں۔ یہی بات کو ملحوظ رکھتے ہوئے کہ اولاد کی تکلیف کے آگے ماں مان جاتی ہے، اس کو جتنی مرضی اولاد تکلیف دے۔ حضرت مالک بن دینار رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ شریف دا طواف پہ کر دینے، آواز دیتی ہے لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک۔ حضرات آواز دیتی ہے کو آواز ہوندی اللہ لبیک، اوہ دفع ہو جا تیرا طواف قبول نہیں۔ حضرت مالک بن دینار کہندے نے میں سوچنے لگ پیا اے بندہ کون ہے جڑا لبیک کہندا ہے، آواز ہوندی ہے لا لبیک، پتہ نہیں کیڑا گناہ کیتا ہے، پتہ نہیں کیڑی غلطی کیتی ہے۔ مالک بن دینار کہندے نے لوگو میں بندہ لبن لگ پیا، اچانک ویکھیا کی ہے ایک بندے دا ہاتھ کٹیا ہویا ہے تے چادر دے بکڑ ماری ہوئی ہے، کہندا لبیک، آواز ہوندی ہے لا لبیک، وہ دفع ہو جا تیرا طواف قبول نہیں۔ وہ کہندے نے میں بندے نو جا کے آکھیا او بندہ خدا وہ کیڑا جرم کیتا ہے، وہ کیڑا نقصان کر بیٹھا ہے، وہ کیڑا جرم کر بیٹھا ہے تو لبیک کہنا ہے۔ آواز ہوندی اللہ لبیک، وہ دفع ہو جا تیرا طواف قبول نہیں۔ بندے دیاں چیخاں نکل گئیاں اور رو کے کہندا جناب کی دساں رمضان شریف دا مہینہ تے میں روزہ نہیں رکھیا، میں گھر جا کے اپنی ماں نو آکھیا اماں بھوک لگی روٹی پکا کے دے۔ ماں کہندی ہے پترا جے روزہ نہیں جو رکھیا بڑا بڑا جرم کیتا ہے، اتوں روٹی منگنا آندا جناب میں شراب بھی پیتی ہوئی سی تے نشے وچ دھوت ہویا سا۔ جدوں ماں نے انکار کیتا ہے مینوں غصہ آ گیا، اپنی ماں دے چہرے تے تھپڑ ماریا، جناب ماں دی اکھ ضائع ہو گئی۔ میری ماں کہندی ہے دفع ہو جا، میں تینوں اس واسطے جوان نہیں کیتا، میں تیرے ناز تے اس واسطے نہیں چکے کہ تو تھپڑ مار کے اکھ ضائع کریں۔ میں دفع ہو جا، تو میرا پتر نہیں، میں تیری ماں نہیں۔ ادوں تو لے کے اج تک جناب ہر سال اللہ دے گھر دے طواف واسطے آنا وا، آواز دینا لبیک، آواز آندی اللہ لبیک، دفع ہو جا تیرا طواف قبول نہیں۔ آپ نے فرمایا بیلیا وہ تیری ماں زندہ ہے کہ فوت ہو گئی؟ آندا جناب ماں تے زندہ ہے۔ فرمایا چل چلیے تیری ماں نو راضی کریے، چل پھر چلیے تیری ماں نو راضی کریے۔ حضرات انہوں لے کے حضرت مالک بن دینار دے گھر آ گئے، دروازہ بند، انہیں کنڈی کھڑکائی ہے۔ ماں اندروں پوچھ دیا کون؟ آندا میں تیرا پتر ہاں۔ ماں کہندی ہے دفع ہو جا، میں تو میرا پتر نہیں تے میں تیری ماں نہیں، اس واسطے کہ تینوں جوان کیتا وہ تو تھپڑ مار کے اکھ ضائع کریں تے پھر آکھے میں تیرا پتر ہاں، میں دروازہ نہیں کھولنا۔ وہ کہندا ہے اماں تینوں نبی پاک دا واسطہ ہی دروازہ کھول دے، تینوں ابو بکر دی یاری دا واسطہ ہی دروازہ کھول دے، تینوں زین العابدین دے بیماری دا واسطہ ہی دروازہ کھول دے۔ ادھر پتر واسطے پیا پاندا ہے، اوے لوگوں ماں دروازہ نہیں کھول دی، او پتر کہندا ہے اماں دروازہ کھول دے، میں کلا نہیں آیا، ولیاں دا سردار سفارشی لے کے آیا۔ میں اماں کلا نہیں آیا، اپنے نال ولیاں دا سردار لے کے آیا سفارش دے طور پر۔ تے بوہا کھول، جدوں ماں نے حضرت مالک بن دینار دا نام سنیا نا تے دروازہ کھولے۔
دروازہ کھولیا تو پتر جا کے قدمی لگ گیا، اما مینوں معاف کر۔ انہوں نے کہا دفع ہو جا۔ حضرت مالک بن دینار فرما دینے بی بی یہ تیرا پتر ہے؟ آندھی ہے ہاں پتر تے میرا ہی ہے، پر انجدہ نہیں سی ہونا چاہیے دا۔ آپ نے فرمایا بی بی اگر تم معاف نہ کیتا انہوں رب بھی معاف نہیں کرے گا۔ ادھر ویکھ جدوں انہیں تینوں تھپڑ ماریا اے شراب وچ اس ویلے مست سی جدی وجہ تو انہیں تھپڑ ماریا، انہوں پتہ نہیں لگا سامنے کون ہے۔ حضرات میں دسنا چاہنا اگر شراب بندے نو اینا مست کر دیں دیئے وہ خدا دا واسطہ جڑے نشہ کر دیں ہو یہ شراب چھڑ دیو۔ شراب پین تو بعد یہ پتہ نہیں جے لگدا سامنے مائیں سامنے باپ ہے سامنے بیٹی ہے سامنے ہمشیر ہے، انہوں رشتے بھول جاندے جے۔ وہ لوگوں وہ غور کر لو اس گل تے نشہ کوئی بھی کر دے ہو دس تو حرام ہے، حرام چیزاں چھڑ دے ہو۔ حضرات توجہ کرو جدو مالک بن دینار نے فرمایا اے بی بی انہیں اپنا بازو کٹ لیا، انہیں اپنا ہاتھ کٹ لیا کیونکہ نادم ہو گیا۔ اے او ہاتھ جڑا ماں دے منہ تے وجہ آئے، اے ہاتھ جسم نال نہیں رہے گا، انہیں کٹ کے جدا کر دیتا ہے۔ جدو ہاتھ کٹے دا نہ آیا او ماں دے دل چ رحم آیا، ہڈیاں بول پیاں، پتر نو اٹھا کے آکھیا اوے پترا تو آ جاندا میں معاف کر دیں دی، ہاتھ کیوں کٹے آئی؟ تینوں ہاتھ نہیں سی کٹنا چاہیے دا، یہ کیوں کٹے آئی؟ انہوں نے کہا ماں میں جدوں تیرے تے حملہ کیتا سی تینوں ماریا سی ادو میں شراب پیتی سی، مینوں نہیں پتہ لگا تو کون ہے۔ حضرات توجہ کرے جے جدوں ماں نے سینے نہ لا کے معاف کیتا نا تے حضرت مالک بن دینار نے گھٹوں پھڑ لیا تے کہندے نے چل ہن طواف کرن دا مزہ آئے گا، ہن چل میرے نال طواف کرن دا مزہ آئے گا۔ اللہ حضرات دی مکار توجہ کرو، رب کائنات نے فرمایا اے مالک بن دینار ہن میرے گھر وچ لے آن دی ضرورت نہیں، انہوں کہہ کر بیٹھا اپنی ماں دی خدمت کری جائے، میں گھر بیٹھے آئے مقبول حجاں دا ثواب عطا کراں۔ آدم چیشتی سامنے قلم چکی ہے، آپ فرماندے ماما دے دل نرم گلابوں قد کرن قبول جدائی اے پتران دے صفحے پچھپاون سن سن کے ہر برائی اے مالو دولت او پیش جگرن کر لین قبول گدائی آزم اس کی جنت جانا، آزم اس کی جنت جانا، جس ماں دی قدر نہ پائیں۔ حضرات دی مکار توجہ کرو، میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ ایک غلام آ گیا، عرض کیتی آقا اپنی ماں نو موڈیاں تے چک کے 7 میل چکن تک ننگے پیر نکیلے پتھراں تے ٹردا رہا۔ آقا اینا چلیا پیراں وچوں خون نکلنا شروع ہو گیا، نکیلے پتھراں دی وجہ تو پیراں وچ زخم آ گئے۔ آقا اینا تے فرما دیو کیا میں اپنی ماں دا حق ادا کیتا کہ نہیں کیتا؟ آقا فرمایا او تو حق دی گل پیا کرنا ہے، او تو تے ایک لمحے دا حق ادا نہیں کیتا۔ او سردیاں دی رات ہو
دے اپنی ماں نال لٹیا سیں او تو پیشاب کیتا او تیری ماں نے تینوں سکی جگہ تے لٹا کے آپ تیرے پیشاب والی جگہ تے لیٹ گئی ایک لمحے دا دین نہیں دے سکتا اوے پوری زندگی دا حق کیویں ادا کریں جیڑا ایک لمحے دا حق نہیں دے سکتا وہ پوری زندگی دا حق کیویں ادا کرے گا ذرا سوچو نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ماپیاں دی کنی شان بیان کر چھڑی اور سب تو پہلا ادب میرے نبی نے کر کے بخایا سب تو پہلا ماں دا ادب حضور نے کیتا ہے میرے آقا علیہ السلام مسجد تشریف لے آئے تو صحابہ اٹھ کے کھلو گئے حضرات میرے آقا دی آنکھاں میں چتھروں آ گئے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کا عمر پر رونا یوں ہی بے کار جاتا ہے کسی کا عمر پر رونا یوں ہی بے کار جاتا ہے حضرات آقا رون لگ پے غلام مرد کر دینے آقا روئے کیوں حالات میں ایسے نہیں آقا ماحول میں ایسا نہیں آقا تو انہی آنکھا میں چتھرو میں آگئے آقا فرمایا غلاموں اگر میری ماں آمنہ حیات ہوندی جمیں اٹھ کے کھلو گئے ہو میری ماں بڑی راضی ہوندی اور رب کائنات نے میرے پتر نو کنے مرتبے عطا کیتے نعرہ تکبیر نعرہ حیدری سیدی مرشدی غلام ہے پیر سید شاد حسین کرتے جی صاحب تو جو ہے جی سبحان اللہ ماشاءاللہ آکو تسی تے انج بیٹھے ہو اگلے دا امتحان لیں دے ہو تسی اللہ اکبر اچھی آکو سارے سبحان اللہ سبحان اللہ میرے آقا علیہ السلام نے فرمایا کسی دی زندگی وچ اوکھے ویلے گزرے ہون تے اچانک سوکھے ویلے آ جانا انہوں دے گزرے ویلے یاد آ جانا سبحان اللہ ماشاءاللہ کدی اج میری ماں حیات ہوندی نا تے جویں تسی اٹھ کے کھلوتے ہو میرے ادب وچ ہیں جویں تسی میرے ادب وچ اٹھ کے کھلوتے ہو میری ماں کنی راضی ہوندی کہ اللہ نے میرے پتر نوں اتنے مرتبے عطا کیتے او درود تجھ پہ بھی آمنہ او درود تجھ پہ بھی آمنہ تیرے چاند پر بھی سلام ہے تیرے گود کتنی عظیم ہے تیرے گود کتنے عظیم ہے ملا تجھ کو ماہ تمام ہے تیری گود کتنی عظیم ہے اور میرے آقا علیہ السلام نے ایک گل بڑی بڑی فرمائی ہے جنہوں سن کے تسی واقعی آکھو گے کہ حضور نے جڑا ماں باپ دا ادب دسیا بعد از انبیاء تے بعد از مصطفیٰ انہاں دی عظمت نو کوئی نہیں پہنچ سکتا حضرات میرے آقا علیہ السلام نے فرمایا اوے غلاموں میں نماز پڑھدا ہوندا تے میری ماں آمنہ حیات ہوندی میں نماز وچ قرآن دی تلاوت کردا ہوندا تے میری ماں کہندی بیٹا محمد اوریا آقا فرما دے نے او میں نماز چھڈ دیندا اپنی ماں دی گل سن لیندا ہن تسی ذرا غور کرو ہاں یہ تو بات طے ہے کہ فرضی نماز والدین کے لیے چھوڑنا ضروری ہے انبیاء کے لیے نبی پاک کے لیے چھوڑنا ضروری ہے فرضی نماز
صحابی رسول نماز صحابی رسول نو حضور نے آواز دیتی تے کچھ وقت لگ گیا انہوں. آقا نے فرمایا میں تینوں آواز ماری سی دیر کیوں ہو گئی؟ عرض کی تھی حضور نماز پہ پڑھ دسا. آقا فرمایا قرآن نہیں پڑھیا؟ اللہ فرماندہ میرا محبوب آواز دوے ہر کم چھڑ کے نبی دی بارگاہ چ آ جائے. پتہ یہ چلا کہ اگر کوئی فرضی نماز بھی پڑھتا ہو تو حضور آواز دیں تو اس کو بھی چھوڑ دو. یہ صحابہ کو حکم تھا. آج دے دور دی گل کرن لگا اگر نفلی عبادت پتر کر رہا ہے تے ماں یا باپ دعا وچوں کوئی ایک نے آواز مار لئیے تے نفلی عبادت نو موقوف کرو تے انہاں دی گل نو سن لو. اور ایک کلیہ بھی ذہن وچ رکھ لو اگر خالق تے مخلوق دے حقوق اگر برابر آ جان مخلوق دے حقوق نو ترک کر دیو تے خالق دے حقوق دی پیروی کرو. ہن تھلے آ جاؤ اگر والدین تے رشتہ داراں دے حقوق برابر آ جان رشتہ داراں دے حقوق چھڑ دیو تے والدین دے حقوق دی پیروی کرو. یہ ہے ایمان. پھر بندہ مننے گا ماں باپ ہے توجہ. اور دوسرا لفظ ہے باپ جنہوں عربی لغت وچ اب کہندے ہیں. اب ماں دا دوسرا معنی نہیں میں دسیا امام بنانے والی. پہلا معنی کسی مان جانا اور دوسرا معنی کی ہے امام بنانے والی. مثلا ایک منصب نبوت ہے اور ایک منصب صحابیت ہے. نبوت کسبی نہیں ہوندی وہبی ہوندی. نبی ہوندا جنوں اللہ بنا کے کلے. مثلا ایک بندہ ساری رات عبادت کردا ہے ساری رات عبادت کردا ہے او دی عبادت دی وجہ تو اللہ انہوں نبوت دا منصب عطا نہیں کرے گا. وہ ولی تو ہو سکتا ہے نبی نہیں. نبی وہی ہوتا ہے جسے اللہ بنا کے بھیجے. اور دوسرا منصب ہے صحابی. بندہ نمازاں پڑھ کے نمازی بن سکتا ہے جنگ جت کے آئے تے غازی بن سکتا ہے حج کر کے آئے تے حاجی بن سکتا ہے لیکن صحابی نہیں بن سکتا جد تک وہ حالت ایمان وچ مصطفیٰ دی دید نہ کرے پھر او دے اتے ہی قائم روے تے او دے اتے ہی موت آئے. ہے توجہ. بعض اوقات صحابی دی ڈیفینیشن انج بھی لوکی کر دینا صحابی ہوئے جنہیں حضور نو ویکھیا ہے. نہیں جس نے حالت ایمان میں حضور کو دیکھا اور پھر اسی پر قائم بھی رہا اور اسی پر اس کو موت بھی آئی وہ صحابی. تے جے یہ ترجمہ کر دے صحابی انہوں آندے جنہیں حضور نو ویکھیا تے ابو جہل صحابی سی. ابو جہل نے تو حضور نو ویکھیا. ابو لہب نے حضور نو ویکھیا. عتبہ نے حضور نو ویکھیا. امیہ نے حضور نو ویکھیا. عتیبہ نے حضور نو ویکھیا. شیبہ نے حضور نو ویکھیا. لیکن اے تے مومن نہیں مسلمان نہیں ہوئے. صحابی تے بڑا آگے دور دا درجہ ہے. پتہ یہ چلا کہ صحابی وہ نہیں ہوتا جس نے حضور کو دیکھا ہو. صحابی وہ ہوتا ہے جس نے حالت ایمان میں حضور کو دیکھا ہو. اندر ایمان میں ہوئے اب بے ایمانی نال نہ ویکھے. ہے توجہ. دل وچ ایمان رکھ کے حضور نو ویکھے دل وچ چاہت تے محبت ہوئے پھر حضور دا دیدار کرے. صحابہ وہ صحابہ تھے جن کو ہر صبح جن کی ہر صبح کو عید ہوتی تھی. خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی تھی. انہوں نے تے ایک پل حضور دے دیدار وچ گزردا سی. تو صحابیت منصب صحابیت اور منصب نبوت یہ دو منصب ایسے نے جڑے کہ نبوت وحبی ہے تے صحابی انی دیر تک نہیں بندا جنی دیر تک حالت ایمان وچ مصطفیٰ دا دیدار نہ کرے. اس تو تھلے جتنے بھی مقام نے وہ سارے ماں باپ دی وجہ تو ہے. توجہ. دوسرا لفظ ہے اب. ایدہ پہلا معنی ہے بہار. یعنی جنوں تسی ابا آندے ہو وہ تو اڈے کار دی بہار ہے. جنہ دے کار دی بہار ہے آکھو سبحان اللہ.
میں پیدا کرنے والے دی قسم اٹھا کے کہنا مسجد وچ بیٹھا اللہ دی قسم اٹھا کے کہنا اوے باپ نہ ہوے تے گھر وچ رونق نہیں ہوندی اجے تانوں اس گل دی سمجھ نہیں آئی اس جملے دی تانوں سمجھ نہیں آئی جڑا جملہ میں تواڈے سامنے بول دیتا ہے باپ نہ ہوے میاں صاحب نے بڑی پیاری گل کی آپ فرماندے نے باپ مرے او سروں سایہ اٹھدا ہت ویر مرن کنڈ خالی اوے ماں مرے محمد بخشا بھئی کون کرے رکھوالی باپ گھر دی چھت باپ دنیا تو ٹر جائے تو سمجھو چھت اجڑ گئی چھت ٹہ گئی یہ بڑا آسرا ہوندا ہے بڑا سایہ ہوندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی ایک باپ نے تے اپنی بیٹی نال بڑا پیار کردے سن تے بیٹی بھی حضور نال بڑا پیار کردی سی تے جدوں حضور دا ظاہری وصال ہویا نا رب کعبہ دی قسم اٹھا کے نا 6 مہینے بعد سیدہ زہرا پاک دا وصال ہو گیا سیدہ زہرا پاک نے 6 مہینے تک مسکرا کے نہیں ویکھیا رات نو لائٹ بند کر دینی ہے دیوا بند کر دینا نکر وچ بیٹھ کے باپ نو یاد کر کے رونا اتنا پیار تے اتنی محبت کہ جدی کوئی مثال ہی نہیں ملتی اور باپ نے بھی دھی نال کوئی تھوڑا پیار نہیں کیتا تے بیٹی نے بھی باپ نال کوئی گھٹ پیار نہیں کیتا حضور جدوں سجدے چ جاندے سن نا تے لوکی اوجریاں لیا کے اوتے سٹ دے سن تے دھی جا کے تے اوجری چک کے پراں سٹ کے اپنے باپ دے اوتے لیٹ جاندی سی تے لوکی ویکھ کے حیران ہوندے سن انہاں دا پیار کنا ہے تے گھر جدوں حضور نے آنا تے دھی نے گودی چ بیٹھ کے آکھنا بابا انہاں دیاں گلاں دا اس ویکھ کے انہاں دے کم ویکھ کے انہاں دی جفاواں ویکھ کے تسی پریشان نہ ہویا کرو بابا مینوں پتہ ہے آਉਣ والے وقت وچ انہاں ہی تہاڈا کلمہ پڑھ کے مسلمان ہو جانا یہ ہونی چاہیے نا ماں باپ دے اولاد دے درمیان اس طرح دی گفتگو اور اس طرح دا پیار نہ باپ ہی ایڈا سخت ہو جائے کہ اولاد نیڑے ہی نہ آوے تربیت کیویں ہوئے گی تے اولاد نوں بھی چاہیے کہ اے نہ دل وچ سوچیا کرے کہ ساڈے والدین جڑے نے تہجد گزار ہیں تے پھر ہی انہاں دے قدماں تھلے جنت میری ماں تے تہجد نہیں پڑھدی یا ماں میری 5 ویلے نماز نہیں پڑھدی تے میری جنت دے قدماں تھلے کیویں قطن طور سے بھی یہ نہیں سوچنا کیونکہ قرآن تے حدیث نے کسے قسم دی کوئی شک نہیں لائی کہ ماں تہجد گزارے تے پھر دے پیراں تھلے جنت یا باپ تہجد گزارے تے جنت دا درمیانہ دروازہ ہے رب کعبہ دی قسم کوئی شک نہیں باپ تے ماں جویں دے وی نے اولاد واسطے او جنت ہی نے اعلی حضرت امام اہل سنت نے اے منع کیتا فتاوی رضویہ اندر لکھیا کہ پیر و مرشد دی قبر نو نہیں چومنا تسی قبر تے جاؤ 10 قدم پیچھے ہٹ کے دعا منگو قبر نو چومنا نہیں اودی وجہ اس واسطے نہیں چومنا کہ جدوں تسی جھک کے قبر نو چومو گے نا تے لوکی کہن گے اے سجدہ پیا کردا ہے انہاں خرافات تو بچن واسطے تساں چومنا نہیں 10 قدم پیچھے ہٹ جانا پھر دعا منگو لیکن پیدا کرنے والے دی قسم اٹھا کے کہنا ماپیاں دی قبر نو چمن تو منع نہیں کیتا بلکہ چمن دا حکم دیتا ہے فرمایا جڑا ماں تے باپ دی قبر نو جا کے بوسا دیتا ہے ان چاہیے جی میں انہیں جنت دی دہلیز نو بوسا دیتا ہے زندہ زندہ توجہ ہے جی اللہ اکبر پتہ ہے چلیا کہ ماں باپ دا احترام کران گے تے سانو جنت لبنی بعض اوقات ساڈے کول نے نا ہن تے ساڈے کول ہوندے نے تے اسی انہاں دی عزت قدر نہیں کردے اور ساڈے چ ایک بڑی وڈی بہت وڈی ایک کمی ہے ساڈے چ اسی کسے نو مننا ہوئے او مرے تے من لے
پیر سید شبیر حسین شاہ صاحب رحمت اللہ علیہ حافظ آبادی فرماندے ہوں سن وہ ساڈے سنی بندے نو ادو مندے نے جدوں دنیا تو ٹر جائے انہاں نو اپنا آپ منوان واسطے مرنا پیندا زندہ نو نہیں مندے ساری زندگی ماں باپ روٹی نو ترس گئے پانی نو ترس گئے دودھ نو ترس گئے چاہ نو ترس گئے خدمت نو ترس گئے تے جدوں فوت ہو جانا 36 کھانے پکا لینے ابا جی نو یہ بھی پسند سی امی جی نو آ بھی پسند سی پھر 4 دن تسی انہوں نے کھوایا ہوندا اور 4 دن اور کٹ جاندے کدی ایسا نہیں سوچے بعد 36 کھانے پکا کے تے سالے ثواب کرنے اور فوت ہون تو بعد 36 کھانے پکان دا کی تک بندا تیرا اور زندہ سن جدوں ادوں تے رول کے مار چھڈے اور یہ تسی کدی اندازہ لا کے دیکھ لینا اگر والدین دی 10 پتر نے تے ایک والدین 10 پتر تے پال رہے نے تے 10 پتر جوان ہو کے ایک ماں پیو نہیں پال سکتے کدی کسے دے بوئے تے کدی کسے دے بوئے تے کدی کسے دے رولن واسطے رہ گئے اور جنہاں ساری زندگی اکٹھیاں رہ کے اپنی اولاد نو پالیا انہاں نو جیوندے جی وکھریاں کر دینا ماں کسے پتر کولے تے پیو کسے پتر کولے ساری زندگی ایک دوسرے دا منہ ویکھن نوں ترس گئے اے ساڈا حال ہے اسی اس طرح کر رہے ہیں لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا انج کرو گے تو رب ناراض ہوئے گا اگر والدین نال جفا کرو گے تو رب ناراض ہوئے گا تے رب دی ناراضگی تواڈے کولوں ویکھی نہیں جانی توجہ ہے نا بھائی اج کسے محلے دا ایم پی ایم این اے کسے نال ناراض ہو جائے نا تے بندے نو روٹی نہیں 2 دن پچدی تے میرے نال ایم پی اے ناراض ہو گیا میرے نال ایم این اے ناراض ہو گیا یا میرا پیر میرے نال ناراض ہے 4-5 دن 8 دن روٹی نہیں کھائے گا جنی دیر تک وہ راضی نہ ہو جائے تے جدا رب ناراض ہو گیا سمجھ آ گئی ہے تانوں جدا رب بھی ناراض ہو گیا وہ دے واسطے نہ یہ دنیا نہ وہی دنیا اس واسطے رب نو ناراض نہیں کرنا میاں صاحب فرما دین اچیاں لمیاں کھجوراں تے گھوڑیاں جنہاں دیاں چھاواں اوے باپ سر دا تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں اوے باپ سر دا تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں حضرات دی وقار توجہ کرو آقا علیہ السلام منبر شریف دے تشریف فرما پہلی سیڑھی دے قدم رکھیا آقا فرمایا آمین دوسری سیڑھی دے قدم رکھیا فرمایا آمین تیسری سیڑھی دے قدم رکھیا فرمایا آمین اوے لوگو نبی پاک دے غلام عرض کر دنے آقا اگے جدوں خطبہ ارشاد فرما دے ہو جی تسائیں نہیں فرمایا اج 3 سیڑھیاں تے قدم رکھ دیا تسائیں آمین آکھیا ہے آقا وجہ کی آقا بیان تے کرو سرکار فرمایا اوے غلاموں جدوں پہلی سیڑھی تے قدم رکھیا تے جبریل آ گیا عرض کیتی آقا ہلاک ہو جائے وہ شخص جدی زندگی وچ رمضان دا مبارک مہینہ آیا انہیں روزے نہیں رکھے رمضان دے مہینے دی تعظیم نہیں کیتی تے میں آکھیا آمین جدوں دوسری سیڑھی تے قدم رکھیا تے جبریل آ گئے ہلاک ہو جائے وہ شخص سونیا جدے سامنے تہاڈا نام نامی اسم گرامی لیا جائے وہ تہاڈے تے درود نہ پڑے میں آکھیا آمین جدوں تیجی سیڑھی تے قدم آیا تے جبریل آ گئے ہلاک ہو جائے وہ شخص سونیا جدے والدین زندہ نے انہیں انہاں دی خدمت کر کے جنت حاصل نہیں کیتی ہلاک ہو جائے وہ شخص جدے ماپے زندہ نے انہیں خدمت کر کے جنت حاصل نہیں کیتی تو میں آکھا آمین حضرات ان غور نال سن لو آقا دی شان کی ہے آقا دا مقام کی ہے وما ارسلناک الا رحمت للعالمین
اور رحمت دا تاج پا کے آنے والے آقا حضرات دی وقار توجہ کرو آج تک کدی آقا نے کسے واسطے بد دعا نہیں کی تھی کدی آقا کسے واسطے بد دعایا کلمے نہیں بولے کیونکہ رحیم آقا ہے حضرات رؤوف تے رحیم آقا ہے انہیں کدی کسے واسطے بد دعا نہیں کی تھی پر جدوں معاملہ والدین دا آ جائے پھر جبریل بد دعا کرتا ہے آقا آمین آخ دے ہن تسی سوچو پہ نوریاں دا سردار بد دعا کرے تے نبیاں دا سردار آمین آکھے وہ دعا رد ہو سکتی بولو تو صحیح ساڈا تے ایمان ہے اجابت میں جھک کر گلے سے لگایا اجابت میں جھک کر گلے سے لگایا بڑی شان سے جب دعائے محمد عنایت کا جوڑا اور نورانی صحرا اجابت کا جوڑا اور نورانی صحرا دلہن بن کے نکلے دعائے محمد دلہن بن کے نکلے دعائے محمد حضرات دی وقار آقا آمین آکھ دینے ہن حضرات توجہ کرو یہ نوریاں دا سردار او دے واسطے بد دعا پیا کردا ہے جڑا ماپیاں دا احترام نہیں کردا کہ میرے نبی پاک او دے واسطے آمین کہندے آمین دا معنی کیے اللہ قبول فرما اے جڑی دعا پیا کردا ہے اللہ قبول فرما وہ لوگو جن نبی پاک نے کہہ دیتا اللہ قبول فرما اے ہو نہیں جے سکدا وہ دعا قبول نہ ہو اے نہیں جے ہو سکدا حالانکہ آقا دی شان کی ہے اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراتے رہے اللہ اللہ میرے آقا دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراتے رہے او دے اخلاق تو میں قربان جان او دے اخلاق تو میں قربان جان او بیریاں ہیٹھ چادر بچھان دے رہے او دے اخلاق تو میں قربان جان او بیریاں ہیٹھ چادر بچھان دے رہے لبئی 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 بڑی مہربانی میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا آج لوگ پتہ کی کر دیں 5 سٹار ہوٹلاں چ 7 سٹار ہوٹلاں چ مختلف قسم دے کھانے پکے کھا کے بڑے خوشی محسوس کر دیں تے بڑا فخر کر دیں اسی روٹی کھادی تے 5 سٹار ہوٹل وچوں اسا کھانا کھادا تے 7 سٹار ہوٹل وچوں میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او جڑے 5 سٹار تے 7 سٹار ہوٹلاں چ روٹی کھاندے ہو نا رب کعبہ دی قسم اٹھا کے نا اونا مزہ اس کھانے دا نہیں جے ہوندا جنہ مزہ کچے چولہے تے بہ کے تواڈی ماں دے ہاتھ دیاں ادیاں کچیاں تے ادیاں پکیاں روٹیاں کھان دا مزہ ہوندا اللہ اکبر اور وہ ماما ایسیاں ماما سن وہ مائیں تھیں کہ جن کی گود میں اسلام پلتا تھا وہ آج کل دی ماں نہیں سی سویرے 12 بجے اٹھ کے جناب صاحب تو پہلا میوزک چلائے
پھر میوزک تے آٹا گنے او دے تے روٹی پکے تے پھر ولی اللہ نہیں جمن گے انشاءاللہ جے یہی کام کرنا تے پھر ولی اللہ نہیں پیدا ہو سکتا ٹیررسٹ تے ایکٹر پیدا ہو سکتا ہے نبی دا نوکر پیدا نہیں ہو سکتا بابا فرید الدین گنج شکر پاک پتن دا شہنشاہ ایک دن کارا کے آندے نے امی جان میں باہر نکلنا تے لوکی سبحان اللہ ماشاءاللہ تے کئیاں لوکاں دی زبان تے کلمے جاری ہو جاندے آپ نے فرمایا پترا کہ تے اے نہ سوچی میرے علم دا کمال ہے اے نہ سوچی میری ولایت دا کمال ہے اے نہ سوچی میری خوبصورتی دا کمال ہے اماں پھر کادا کمال ہے فرمایا میرے پاک دودھ دا کمال ہے رب کعبہ دی قسم آج تک تینوں بغیر وضو تو دودھ نہیں پہ آیا یہ ماں ہے عادت بھی ماں ہی پاندی ہے چنگی بھی تے بری بھی کیونکہ ماں دی گود اولاد واسطے پہلا مدرسہ پہلے دن پتر آوے نا کوئی شاید کار لے کے تے ماں انہوں پوچھے تو کتھوں لے کے ہیں کیوں لے کے ہیں کنے دیتی ہے چیز انویسٹیگیشن کرے گی تے گو پتر چور نہیں بنے گا دوبارہ کوئی چیز کار نہیں لے کے آئے گا تے جے چیز کار آ جائے تے ماں چوپ پہ پیو چوپ پہ پتر ڈاکو بن جائے گا ایک وقت آئے گا رستہ روکے گا لوگا تربیت نہیں او ماما سن تربیت کر دیا سن اولاد دی حضور غوث اعظم دی ماں نے کپڑیاں چ سی کے نا پیسے تے وصیت کیتی پترا مشکلاں بڑیاں پیش ہونیاں نہیں پر ایک گل یاد رکھی جھوٹ نہ بولنی جھوٹ نہیں بولنا رستے چ ڈاکو پہ گئے تو سارے ہی سنیا تے پڑھیا بھی رستے چ ڈاکو پہ گئے سارے دی تلاشی لئی انہاں کول سب کچھ لب گیا آپ نے پوچھا تیرے کول بھی کوئی ہے شے فرمایا میرے کول بھی ہے کی ہے 40 درہم نے 40 دینار نے انہاں کہا لو تلاشی انہاں تلاشی لئی نہیں نکلے سردار کو لے گئے انہوں نے کہا سردار یہ آندہ میرے کول 40 دینار نے تے اساں تلاشی لئیے تے نکلے نہیں سردار کہنے لگا او بچے تیرے کول ہے دینار انہوں نے کہا جناب ہے نہیں کتھے نے انہوں نے کہا جناب آپ دیکھو میری ماں نے کپڑیاں جو سیتے سردار حیران رہ گیا انہیں کہا ایک ہی وجہ وہ چھوٹا جنا ہو کے تو سچ بولنا ہے تو بچ بھی تو سکتا سا جھوٹ بھی بول سکتا سا تیرے پیسے بچ بھی سکتے سن فرمایا میری ماں نے گھروں چلن لگیا اے وصیت کیتی سی اوے پترا مشکلات جنیاں مردی آ جان جھوٹ نہیں بولنا سچ بولنا اے ماں دی وصیت ہی سن کے وہ ڈاکو سارے دا مال واپس کیتا تے آپ تائب ہو گئے پتہ ہے چلیا جڑا ماں باپ دا احترام کردا ماں دی گل مننے تسی یہ سورہ بقرہ شریف پڑھو نا یہ اس گاں دا واقعہ ہے کہ بندہ سی کوئی تو دنیا تو رخصت ہون تو پہلا انہیں ایک گائیں دا بچہ جنگل وچ چھڑ دیتا امانتن یا اللہ میں تیری امانت کر کے چلیا میرا پتر چھوٹا ہے بڑا ہوئے گا تے اے او دی امانت ہن پڑھدی رہی وقت ایسا آ گیا کہ بنی اسرائیل دی قوم وچ قتل ہو گیا ہن قتل ہو گیا تے قاتل چھپ گیا پتہ نہیں لگدا ہودا اللہ نے حضرت موسیٰ علیہ السلام کو فرمایا انہاں نوں دس فلاں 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 بندے دے کول ایک گائے ہے او دا اے رنگ ہے اور اس گانیاں تعریفاں اللہ نے قرآن وچ کیتیاں یا بکرۃ ذلول تسیر الارض ولا تسکر حرسا مسلمۃ اللہ شیاتا وہ گائیں کیویں دی ہونی چاہیے وہ گائیں جڑی اودے نال ہل نہ وایا ہوے اس گائیں نال کھوہ چوں پانی نہ کڈیا ہوے اس گائیں دا دودھ نہ چویا ہوے یعنی اودیاں صفتاں بیان کیتیاں جا رہی ہیں میں ایتھے ایک جملہ دین لگا اگر تسی حاضر بیٹھے ہو اگر مولوی نو قرآن کھولے تے حضرت موسیٰ دی گاں دیاں تعریفاں نظر آ جاندیاں نبیاں دے سردار دیاں تعریفاں کیوں نہیں نظر آوندیاں اللہ او گائے او دے والوں حکم دیتا کہ جا کے انہوں ذبح کرو ذبح کر کے دے گوشت دا ٹکڑا مقتول نو لاؤ او زندہ ہو کے قاتل دا پتہ دس دے گا انج ہی ہویا لیکن انہوں توجہ کرے جو گائے لے کے نکلے آندا اماں ویچ آواں ہن گائے ویچن واسطے نکلیا تے کو فرشتے مل پے اوے گاں ویچنی آ انہوں نے کہا ویچنی کنے درہم لانے نہیں 3 درہم دئیے
انہیں کہا میں سودا تے تواڈے نال کر لواں پر میں اجے سودا نہیں کرنا، چلو تسی اتنے کھلو، میں اپنی ماں نال صلاح کراں، اپنی امی نال صلاح کراں۔ ماں کو صلاح کرنے واسطے آیا، ماں نے آکھا پتر نہیں اجے نہیں بیچنی، پھر چلا گیا۔ اگلے دن پھر گیا، پھر بندے فرشتے ملے انسانی شکل وچ، گائیں بیچنی ہے؟ انہیں کہا بیچنی۔ کنے لینے؟ انہیں کہا 4 درہم تینوں دے دینے ہیں، 6 درہم۔ انہیں کہا میں ماں نال صلاح کرن تو بغیر نہیں۔ گھر آیا، ماں جا کے پوچھا، ماں نے آکھا نہیں پتر نہیں بیچنی۔ جدوں تیجا دن ہویا نا تے او بندے آ گئے جنہاں اللہ تعالیٰ نے دسیا سی موسیٰ فلاں فلاں بندے کو گائے تے او دی قیمت کی دس کے بھیجی، او دی قیمت دسی بھئی او دی کھال دے وچ ہیرے جواہرات بھر کے اس گائے دی قیمت انہوں دیتی جائے۔ اس گائے دی جڑی کھال ہے نا ہیرے جواہرات نال بھر کے تے او انہوں دی قیمت دیتی جائے گائے دی۔ ہن توجہ کرے جی، یا اللہ فرشتے کہندے یا اللہ اگے اسی 3 درہم لائے نے تے او آندا میں ماں کولوں پوچھا واں، پھر 6 درہم لائے نے تے آندا ماں کولوں پوچھا واں، تے ہن تو آکھیا پہ کھل بھر کے ہیرے جواہرات دینے نے دی کی وجہ ہے؟ اللہ فرمایا دی وجہ صاف ظاہر ہے، وہ اپنی ماں دے حکم نو پرا نہیں سی کردا۔ اگر ماں دا حکم نہ منیا ہوندا 3 درہم تے گل مک جاندی، پر انہیں ماں دے حکم دا سہارا لیا تے ماں دا احترام کیتا ہے، اسا انہوں اتنا نوازیا ساری زندگی ہوندیاں 7 پشتاں کھاندیاں رہن گیاں، انہوں کمی نہیں آ سکتی۔ سانوں بھی انجی ادب کرنا چاہیے، احترام سانوں انج کرنا چاہیے۔ میرے آقا علیہ السلام نے حضرت اویس کرنی دے متعلق فرمایا، اویس کرنی وہ میرا غلام ہے جن نے کلمہ تے پڑھیا، میرے نال محبت کیتی ہے، پر میرے عشق دا جام انہوں ملیا تاں ہے وہ اپنی ماں دا ادب کرنا والا سی۔ اگر وہ اپنی ماں دا ادب نہ کردا تے میری محبت دا صلہ انہوں کدی نہ ملدا، محبت دا جام انہوں کدی نہ ملدا۔ آج کے سادے کے پتہ چلیا جے کوئی سرکار نال محبت کردہ ہے نا، اگر آقا نال محبت کردہ ہے تو وہ بھی تقاضے نہیں۔ آقا نے فرمایا اگر ماں نال پیار نہ کردا انہوں میرے عشق دا جام کدی نہ ملدا۔ حضرات دی وقار توجہ کرو، حضرت ویسے کرنی دی ماں اکھاں تو نہ پینی، ایک دن ماں دی خدمت پہ کر دینے، او پیر دباندیاں دباندیاں نبی پاک دی یاد آ گئی، حضور دی یاد آ گئی۔ یاد آوے کیوں نہ؟ اوہ قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں اور پچھلے لو کہ جدائیاں کوڑوں آتے دیں دے گئے دعائیاں، وہ لمبی رات جدائیاں والی تے پل بر سکھیاں بانے، وہ جیڑا روگ عشق دا قیدی آتے سوئی درد پچھانے۔ حضرات دی وقارت کیتی اماں او دی یاد آ گئی ہے جدے نال لائیاں نے، اگر اجازت دے دے او ماں کہندی ہے پترا اگر تو چلا گیا مینوں روٹی کون دے گا، وہ پانی کون پوچھے گا؟ اور ماں دی گل من کے رک گئے۔ اگر ماں دی گل ڈال کے چلا گیا آقا نے چہرہ پھیر لیا، وہ اویس کی کریں گا؟ ماں دی گل من کے رک گئے۔ حضرات کچھ مہینے گزر گئے، آقا دی یاد نے ستایا ہے، پھر ماں دے قدم دباندیاں دباندیاں ان نبی پاک دی یاد آ گئی۔ ماں کہندی ہے پترا کیوں رونا ہے؟ آکھیا ماں او دی یاد آ گئی ہے جدے نال لائیاں نے۔ آکھیا پترا کی جانا ہے؟ اما اجازت دے او دی دید کرے آؤں۔ اما پیار تے کیتا ہے پر دیدار نہیں کیتا، اگر اجازت دے او دی دید کرے آؤں۔ ماں کہندی ہے پترا جا چلا جا پر خیال رکھی اکھاں تو نبی نہیں آ، میرا کوئی خیال رکھن والا کوئی نہیں۔ اے پترا 6
چھتی آ جائیں حضرات رکھتے سفر بنیا وہ چلدیاں مدینہ پاک پہنچے حضرت عائشہ پاک دے دروازے دی کنڈی کھڑکائی ہے ایک کنیز بار آئی پوچھیا کون میں اویسا کرن چو آیا حضور دی دید کرن واسطے آیا انہاں کہ مسجد وچ بہو آقا گئے ہوئے نے آن گے تے دید کر لینا ہن سوچ آ گئی اویس اگر مسجد وچ بیٹھے گا آقا پتہ نہیں دیر نال آن تے ماں دا حکم ٹل جائے گا آپ نے واپس سفر شروع کیتا ادھر شام پہ گئی اوے آقا تشریف لے کے آ گئے آقا فرمایا عائشہ آج کون آیا سی عائشہ آج کون آیا سی عرض کی تھی حضور تو انہوں پتہ چل گیا میں جڑی خوشبو منوں یمن وچ اوندی رہی ہے او خوشبو اج مینوں اپنے بوئے تو آ رہی آئے او خوشبو اج مینوں اپنی دہلیز تو آ رہی حضرت عائشہ حیران ہو کے کہنی اچھا او دی گل کر دیو جدیاں زلفاں وچ وی گرد جدی داڑھی وچ وی گرد جدے کپڑے بھی گرد آلود آقا فرمایا عائشہ اے ہی میرا اویس ہے جدی دعا نال اللہ نے میری گناہگار امت دی بخشش فرما دے حضرات انہاں حضرت ویسے کرنی جدوں واپس گھر آئے ہن ماں دے کول بہ کے روئی جاندے ماں کہندی ہے پترا وے دید تے گھر آیا ہے ہن روندا کیوں ہے آکھے اماں جے دید کیتی ہوندی تے روندا کدی نہ دید کیتی کوئی نہیں قسم خدا دی پناہ خدا دی اوکھے زخم جدائیاں اور پچھلے لوگ جدائیاں کوڑوں تے دین دے گئے دہائیاں اور لمبی رات جدائیاں والی تے پل پر سکھیاں بانے اور جیڑا روگ عشق دا کہتی آتے سوئی ہوئی درد پچھانے ماں کہندی ہے پترا گھبرانا اتھرو صاف کر لے جتھے ابو بکر کہن گے مینوں نبی نال بڑا پیار ہے عمر کہن گے لوکو مینوں نبی پاک نال بڑا پیار ہے عثمان کہن گے لوکو نبی پاک نال بڑا پیار ہے او علی کہن گے اوے لوکو مینوں نبی پاک نال بڑا پیار ہے صحابہ کہن گے لوکو سانوں نبی نال بڑا پیار ہے امتی کہن گے لوکو سانوں نبی نال بڑا پیار ہے اے پترا ہاتھ چک کے تیری ماں اے دعا کرے گی تے نبی پاک کہن گے اوے لوکو تانوں میرے نال پیار ہے مینوں اویس نال بڑا پیار تانوں میرے نال محبت ہے تے مینوں اپنے اویس نال بڑی محبت اللہ اکبر جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں محبت میں گر ستم نہ ہو تو کچھ مزہ ہی نہیں میں بیلی دسنا چاہنا والدین دا احترام ہے تو رب بھی راضی ادھر رسول بھی راضی اگر والدین دا ادب نہیں احترام نہیں تو کچھ بھی نہیں ہن توجہ کرے جے میں اگلی گل دسی اب یہ پہلا من اسی بہار یعنی جنہوں اسی ابا کہنے ساڑھے گھر دی بہار ہے یہ دوسرا معنی ہے تیار یعنی یہ مطلب نہیں کہ کلا شلا پا کے خود سا پا کے نویں کپڑے پا کے ہر وقت تیار رہن والے نو ابا آندے نہیں اپنے اولاد دے ہر دکھ تے ہر تکلیف نو ہر وقت حل کرن واسطے تیار رہنا جتھے ماں کو اولاد دی تکلیف برداشت نہیں ہوندی اتھے باپ کو بھی اولاد دی تکلیف برداشت نہیں ہوندی حضرات ایک ایسا باپ ہے جنہیں 950 سال تبلیغ کی تھی ہے جدا نا حضرت نوح علیہ السلام
حضرات پتر سامنے اکھاں دے سناب دی نظر پیا ہوندا ہے آکھیا پترا اندر آ جا وہ کہندا بابا میں تیری گل نہیں مننی آکھیا یا اللہ میرا پتر ہے رب کائنات نے فرمایا اینو اپنا نا آکھی اینو اپنا نا آکھی جے تو آکھے نا میری ضروریت ہے تے نبوت جان دا خطرہ ہی چپ اینو مرن دے لیکن جدو پتر سامنے باپ دے ڈبکیاں کھاندا سی پتر بھی کہندا میں نہیں آنا رب بھی آندا اینو اپنا نا آکھی تے جدوں پتر سامنے ڈوبے کھاندیاں ویکھیا تے آکھے اقرا بہنا او پترا اندر آ جا ادھر او پترا ساڈے کول آ جا تے پتر آندا بابا رب بھی کہندا ہے اینو اپنا نا میں نہیں کہنا میں تیرا نہیں تے پھر کیوں وعدہ مارنا ہے حضرت نوح کہندے نے اوئے تینوں کی پتہ ہے اوئے باپ دا دل کنا نرم اپنی اولاد واسطے ہوتا ہے اوئے باپ کدی نہیں چاہتا ہوتا پتر ہوتیاں اکھاں دے سامنے ڈوب کے مر جائے میں نہیں چاہتا تو میری اکھاں سامنے ڈوب کے مرے یہ ہے شفقت باپ پتر کام کر رہا لکڑی دا کام کر رہا پتر دوپہر لگی ادھروں میں پسینہ کپڑے بھی شرابور نے پیو نے ویکھیا میرا پتر گرمی چ کام کر دے وہ کو رہا نہیں گیا بار آندا آخدا پھر اندر چلا جا پترا چھڑ دے کام پھر کر لیں اوے پتر گرمی ویکھ ہوئے او پترا اپنا حال ویکھ او چھڑ دے کام پتر پھر کر لیں ٹھنڈے ویلے کر لیں پتر نہیں مندا گل باپ پریشان ہو گیا میں انہوں کہنا تو مندا نہیں ہن اندر گیا تے او دا پتر یعنی اپنا پوترا چکیا تے چک کے لیا کے او دے کول بٹھا دیتا ہن گرمی سی بڑی شدید منٹ 5 نہیں گزرے او دے پتر دے جدوں ایتھوں پسینہ گرمی دی وجہ تو وگیا ایتھوں وگیا کام چھڑ دیتا آندا ابا جی اینوں پکھے تھلے لے جاؤ کتھے لے آئے ہو تسی تانوں پتہ نہیں گرمی کنی ہے تسی اینوں باہر چک کے لے آئے ہو تے باپ دی اکھاں وچ اتھرو آ گئے رو کے آندا اے ہوئی تینوں 1 گھنٹے تو میں کہہ رہا میری تو منی یہ تیرا پتر ہے نا تینوں سیک لگ گیا تے تم ہی تے کسے دا پتر ہے نا جے تینوں اپنی اولاد دا سیک ہے تے پترا تم ہی کسے دا پتر ہے تیرا باپ بھی تیری حریص ہے تیرا حریص ہے تیری حرص کردا ہے تینوں کوئی تکلیف نہ ہو چلو کربلا حضرت امام حسین پاک نے حضرت علی اکبر نو ہتھی تیار کیتا خود سواری تے سوار کیتا ہن حضرت علی اکبر دی سواری چل دی ہے تے حسین چل دے سواری تیز ہوندی ہے تے حسین تیز ہوندے سواری دوڑ دی ہے تے حسین دوڑ دے قدماں دی آواز سن کے علی اکبر تھلے اترے تے بابے دے قدمی جا کے لگے ابا جی خود تیار کر کے خود تساں سوار کیتا ہے تے ہن جے سواری چل دی تے تسی چل دے ہو سواری تیز ہوندی ہے تے تسی تیز سواری دوڑ دی ہے تے تسی دوڑ دے حسین دی اکھاں وچ اتھرو آ گئے فرمایا کاش تیرا بھی کوئی جوان علی اکبر ہوندا تینوں پتہ لگ جاندہ جوان پتر اکھاں دے سامنے شہید کروانے یا قتل ہونے ویکھنا کڈا مشکل کام میں والدین واسطے بہت مشکل کام میں اولاد دی تکلیف ماپے نہیں برداشت کر سکتے اس واسطے میں آخر تے ایک میسج تو انہوں دینا چاہتا ساری زندگی بندہ حج کرے ساری زندگی عمرے کرے ساری زندگی بات تنج گزار دے لیکن اگر چھوٹی جنی میں گستاخی ماپیاں دی کر دے نا تے او اے سمجھنا چھڑ دے تو میری بات اللہ دی بارگاہ وچ قبول بالکل بھی قبول قطن طور تے ماپیاں دیاں دعاواں لینیاں ہونا تے اولاد نو چاہیے انہاں دا احترام کرے اے آکھن دی لوڑ نہیں ابا جی دعا کرو یا امی جی دعا کرو پتر کام ہی ہو جے کرے خود ہی انہاں دے منہ وچ دعاواں نکل خود دعاواں نکل کوئی آکھے کہ کس ماں پیو نے نو پیدا کیتا ہے نیک تے جنہاں دے نہیں نہ ہوئے دعا منگیا کرو یا اللہ پاویں ایک ہی دے پر دیویں نیک ادب کرنے والا احترام کرنے والا او نہ ہوئے پہ ہو جا مل جا پہ جڑا 8 دن 4 دن تھانے ماپے بھی نال تے آپ بھی نال
ਇਹੋ ਜਿਹਾ ਨਾ ਦੇਵੀਂ ਉਹ ਜਿਹੜਾ ਨੇਕ ਹੋਵੇ नेकी विच मापियां दा नाम उच्चा करे बदी विच नहीं बुराई विच नहीं मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे दीवाने हो हजरत बायजीद बिस्तामी रहमतुल्लाह अलैह 5 साल घरों बाहर रहे ते 5 सालां तो बाद जदों आए ना मां दे कोल ते अगे भी मां दा बड़ा एहतराम करदे सन फिर 5 साल जुदाई तो बाद फिर जदों घर आए ते फिर मां दी खिदमत विच ममूर रहना ते एक दिन सर्दियां दी रात होवे ते मां ने पानी मंगया पुत्र पानी चाहिए हजरत बायजीद नूं उठदियां पानी लियाउंदियां देर हो गई जदों मां दी चारपाई दे करीब आए ना ते मां आराम कर चुकी सी ते जगाया नहीं किते मां दी नींद विच खलल ना आ जाए खलोते रहे मां तजद वेले उठी उन्हें वेख्या बायजीद बेटा तू अजे भी खड़ा है क्या अम्मा जी तुसां राती पानी मंगया सी ते मैं पानी लियान ते थोड़ी जी मेरे कोलों तखीर हो गई जिदी वजह तो तुसी आराम कर चुके सो मैं तुहानू दोबारा जुगाया नहीं मां दे दिल चों हूक निकली मेरे मालिका ये सारी रात मेरे अदब विच खलोता रहा जिथों ये लंघे दुनिया इहदे अदब विच खलोती रहे हुण मां दुआ करे ते अल्लाह पूरी ना करे हजरत मूसा अलैहि सलाम अल्लाह दे नबी ने ते सफर ते जा रहे सन अल्लाह दी बारगाह चर्च की मालिका टुर टुर के थक गया फरमाया फलां बस्ती च जा उत्थे एक बंदा ही ओनू कह मेरी सवारी दा इंतजाम कर हजरत मूसा अलैहिस्सलाम बस्ती गए बंदे दा नाम पूछया ओनू आख्या मेरी सवारी दा इंतजाम कर ओने इंज करके आसमान वाल वेख्या एक बदली दा टुकड़ा आसमान ते सी ओने इशारा कीता थल्ले आ बदली दा टुकड़ा थल्ले आ गया ओने आख्या अल्लाह दा नबी हजरत मूसा अलैहिस्सलाम ने इन्हां जिथे आंदे छड्डिया अल्लाह दी बारगाह चर्च की मालिका मैं तेरा नबी हाँ मैं तेरा कलीम हाँ मैनू तू कलाम दा शरफ अता करना है ते मेरे मालिका ये बंदा ये हुक्म नाल बदली थले आ गई मालिका ये की माजरा है अल्लाह ने फरमाया ये अपनी मां दा बड़ा अदब करदा सी बड़ा ही एहतराम करदा सी आखिरी वक्त सी मां दा ते एदी मां ने एदे कोलों कोई हाजत कीती ते इन्हें आखिरी वक्त अपनी मां दी उस हाजत नूं पूरा कीता ते मां ने हाथ चुक के दुआ कीती मालिका इन्हें आखिरी वेले मेरी हाजत नूं पूरा कीता है ए तेरी बारगाह च जिंदगी जदों भी हाजत करे एदी तू पूरी करनी मैं एदी मां ने दुआ कीती है हुण जेड़ी हाजत भी मेरी बारगाह च करदा मैं पूरी कर देनी सानू वालिदैन दा एहतराम करना चाहिए अदब करना चाहिए अल्लाह ताला सानू सब नू अमल दी तौफीक अता फरमाए और जिन्हां भाइयां ने हाँ जी इंतजामिया दे भाई कह रहे हैं जी ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह आप दा वाकया सुनाना है ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह मुरीद ने ख्वाजा उस्मान हारूनी रहमतुल्लाह अलैह हजरत उस्मान हारूनी रहमतुल्लाह अलैह बड़े वक्त दे पाए दे औलिया किराम में छाप दा शुमार है तो तुसी सोचो हाँ फिर जे ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह एक नजर नाल 90 लाख नूं कलमा पढ़ांदे ने ते पीर दा की आलम होवे तुसी हौली हौली सुभान अल्लाह को तुसा नहीं बोल अल्लाह अकबर ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी रहमतुल्लाह अलैह दी ड्यूटी अजमेर शरीफ विच लग गई आप अपने दरवेशां दे नाल चले हुण ते दौर ही ऐसा नहीं उदों लोग जदों दीनी तालीम पढ़ते सन तो दीनी तालीम तो बाद खानकाहां दा रुख करते सन और अल्लाह ताला दे वली उन्हां दी रूहानी तरबियत फरमांदे सन है तो जो रूहानी तरबियत जड़ा जिस्म है ना एदी कुव्वत है खुराक ते रूह दी कुव्वत है इबादत जड़ा चाहता मेरी रूह ताकतवर होवे उन्होंने इबादत करनी चाहिए तुसां वेख्या अल्लाह ताला दे नेक बंदे अल्लाह ताला दे पारसा ते वली बंदे वो उन्हां दी जिस्म बड़े कमजोर हुंदे जिस्मानी तौर ते बहुत कमजोर हुंदे लेकिन रूहानी तौर ते बहुत ताकतवर हुंदे उहदी वजह की है उन्हां जिस्म ते तवज्जो नहीं दित्ती हुंदी रूह ते तवज्जो दित्ती हुंदी क्योंकि उन्होंने पता है कि जिस्म ते इत्थे रह जाना ते रूह ने असल काम देना इस वास्ते रूह की तकवीयत वास्ते इबादत करते
تو خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے اپنے درویشاں نوں نال لے لیا تے چلدے چلدے ایک جنگل وچ ایک درخت دے تھلے بہ گئے. اس ویلے پرتھوی راج او ولی عہد بھی سی, او دے کرندے او دے نوکر اونٹ لے کے آ رہے سن تے بابا جی اگے درخت تھلے بیٹھے کہنے لگے بابا جی اتھوں اٹھو اساں اونٹ بٹھانے. بابا جی نے درویشاں نوں تنگ نہیں کریدا, اپنا کام کر. انہاں کا نام بابا جی یہ تو ہو ہی نہیں سکتا, اساں اونٹ اتھے ہی بٹھانے. ضد کیتی انہاں. بابا جی کہندے نے اچھا اٹھے درویشاں نوں نال لیا, فرمایا بٹھا لو پھر بیٹھے ہی رہن گے. ہن ولی اللہ دی زبان وچ گل نکلی ہوے یہ تو ہو نہیں سکتا پوری نہ ہو. وہ دے واسطے شرط ہے کہ دی زبان تے اللہ دا ذکر تے دے رسول دا ذکر جاری ہوتا ہو. چلے گئے ہن شام پہ گئی اٹھ اٹھان تے اٹھن کوئی نہ. بڑے پریشان جا کے پرتھوی راجے نوں آکھیا پے تے کام تے خراب ہو گیا. اونٹ بٹھائے سن تے اٹھدے ہی نہیں. انہاں کہا ہویا کی کیوں نہیں اٹھدے؟ انہاں نے کہا بابا ایک درویشاں نال بیٹھا سی اوتھے اساں اونوں اٹھا لیا تے انہاں نے کہا بٹھا لو اونٹ تے بیٹھے رہن گے. ہن اونٹ نہیں اٹھدے. انہاں نے کہا بابا لبو اودے کو معافی منگو باقی کام بعد. انہاں پورا جنگل پھریا, بابا جی نوں لبیا, معافیاں موفیاں منگیاں. اللہ دا ولی حلیم متبع ہوندا, فرمایا جاؤ اٹھ کھلوتے آئے. اونٹ اٹھ کے کھڑے ہوئے تھے لے کے جاندے رہے. بابا جی نے چلدے چلدے اجمیر شریف شہر دے وچ ڈیرا سڑک دے نال ہی ڈیرا لا لیا. سامنے ہندوؤں دا بت خانہ سی. انہاں دا ایک رواج سی کہ جدوں کسے بچی دی شادی کردے سن 5-7 بندے 5-7 بیبیاں نال تے اس بی بی بچی دے ہاتھ وچ لڈوؤں دا تھال ہونا تے انہاں نے ڈھولکی نال لے کے گاندیاں وجاندیاں اوتھے جانا تے جا کے اپنے بھگوان سامنے پوجا پاٹ کرنی. ایک اپنا طریقہ سی. اس دن بھی کسے بچی دی کوئی شادی دا موقع سی تے او ڈھولکی نال تے بچیاں تے او گاندی ہوئی جدوں سڑک دے کولوں دی لنگھی نا بت خانے والی تے بابا جی نے ویکھیا پئی انہاں دا کو کیسا رواج ہے بھلا میں بھی تے ویکھاں. تے بابا جی بھی مگر مگر چل پے. ہن او جڑیاں نال دوسریاں لڑکیاں سانو باہر کھلو گئیاں تو جدے ہاتھ وچ لڈوؤں دا تھال سی اندر داخل ہو گئے تے بابا جی بھی اودے مگر ہی اندر داخل ہو گئے تے جا کے ایک سائیڈ تے نکر چ کھلو گئے پہ بھلا کی کر دی. انہیں حضرات ہاتھ چ پکڑیا لڈوؤں دا تھال, آندی بھگوان جی کرپا کرو. بھگوان ہوری چپ. آندی بھگوان جی کرپا کرو. بھگوان ہوری چپ. جدوں تریجی واری آکھیا بھگوان جی کرپا کرو, بابا جی سامنے آ گئے. او اینے 3 واری تینوں آکھیا اے لڈو کھا, اوے کھاندا کیوں؟ تینوں 3 واری آکھیا لڈو کھا کیوں نہیں کھاندا؟ حضرات ہن توجہ کرو. بھگوان ہوراں نے ہاتھ اگے کیتا, ایک لڈو کھا لیا, دوسرا کھا لیا, تیسرا کھا لیا. ہولی ہولی تھال ویلا ہو گیا. بچی پریشان ہے, آندی ہے جدوں باہر جانا ہے انہاں پوچھنا لڈو کتھے تے کی دساں گی. سوچدی سوچ جدوں لڈوؤں دا تھال جناب کھوا کے خالی رہ کے آئی, انہاں پوچھیا نہیں دس لڈو کتھے نے؟ انہاں کہ بھگوان لڈو کھا گیا. انہاں کہا کیڑی گل کیتی آ تیریاں بہناں دی شادی ہوئی بھگوان لڈو نہیں کھا دے, تیری ماں دی شادی ہوئی بھگوان لڈو نہیں کھا دے. اج تک بیبییاں دی شادی ہوندی ہے بھگوان کدی لڈو نہیں کھا دے. تیرا کوئی نواں ویاہ کرن لگے ہاں اج بھگوان نے ریت بدل لئی ہے, اپنی ماں دے کول آ گئی. آن کے آندی اماں تیرے سر دی سوگن بھگوان لڈو کھا گیا. انہیں کہا اماں تیرے دے سر دی سو ہی بھگوان نے لڈو کھا دینے. ہن ذرا تھوڑی جی سختی لگے کرن تے سیانے بندے سننا کہ بی بی نوں اینوں کچھ نہ کہو. اگر یہ جو آندی پہ بھگوان لڈو کھا گیا تو کوئی گل نہیں,
ایک دن مقرر کر لینے ہیں, کو 4 بندے پیکیاں ملو ایدیاں ملو تے 4 سہرے ملو لے جائیں گے تے اتنے پرکھ کر لیں گے بھلا بھگوان لڈو کھاندا ہے کہ نہیں. حضرات ہن توجہ کرو, وہ بچی بھی دن گندی پئی ہے. جناب جدوں دن آ گیا انہیں جناب بچی نے سوچیا نہ میرا کمال ہے نہ پت دا کمال ہے, اسے روحانی تے نورانی چہرے والے بابے دا کمال. حضرات ادھر منہ کر کے کی آندی ہے, پیر میرا مینوں ڈار دیاں پیڑاں میری عرض سنے کن کر کے ہو او بیڑا اڑیا میں وچ کھپراں دے جتھے مچھ نہیں پیندے ڈر دے ہو او پیر جلانی او قطب ربانی میری مدد کریں جٹ کر کے ہو جنہوں دے مرشد میرا باہو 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 او کنڈی لگ دے کر کے ہو حضرات دی وقار توجہ کرو. 8 بندے نال لے لے. او بچی جنوں بہت خانے بڑی ہے تے اگے بابا جی کھلوتے ہوئے نے. بچی نو حوصلہ ہو گیا, بت دے سامنے کھلو کے آندی ہے بھگوان جی کرپا کرو تے بابا جی سامنے آ کے کھلو گئے. او پتہ لگ گیا اے تے او ہوئی ہے جیڑا او تن آیا. بھگوان نے لڈو کھانے شروع کیتے. 8.5 بندے 8 بندے تے ایک بڈھی کلمہ پڑھ کے مسلمان ہو گئے. انہیں جب کلمہ پڑھ لینا تو جڑے بندے انکار کرتے سن یہ کیویں ہو سکتا ہے. حضرات انہیں ان بابے دے والی اشارہ کر کے بت نو ٹھوکر ماری ہے. اندھی حسن بتاں کا عشق میری جان ہو گیا حسن بتاں کا عشق میری جان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا بن سمر کے تو میری محفل میں آ گئے بن سمر کے تو میری محفل میں آ گئے. کی ہویا بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا بیٹھے بٹھائے حشر کا سامان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا. میں نے پیار یار پہ پڑھی اس طرح نماز میں نے پیار یار پہ پڑھی اس طرح نماز. کی ہویا کعبہ میری نماز پہ قربان ہو گیا کعبہ میری نماز پہ قربان ہو گیا یہ کفر اب تو حاصل ایمان ہو گیا. بابا جی نے بابا جی نے کی کیتا ہن توجہ کرو. زندہ باد زندہ باد لبیک لبیک یا رسول لبیک
توجہ بابا جی نے کی کیتا اللہ اکبر اتوں آ گئے تو بندیاں نے جا کے دسیا بھی یہ تو کام بڑا خراب ہے بابا تو ایک نظر نال کلمہ پڑھائی جاندہ پرتھوی راجے آخیا ہویا کی انہیں کیا ہونا کی انہیں کہا کردہ کی انہیں کہا کرنا کی ہے لوٹا لے لیندہ ہے تالاب تے چلا جاندہ ہے پانی پردہ کدی ہاتھ توندہ کدی منہ توندہ کدی کروڑیاں کردہ وضو بنا کے پھر مسلح بچھا کے کدی اتے کدی تھلے سانو تو سمجھ نہیں آؤں دی کردہ کی انہیں کہا پھر انج کرو پانی بند کر دیو کام تے پانی تو شروع ہوندہ ہے 300 سپاہی دی ڈیوٹی تالاب تے لا دیتی بھی تسی تالاب تے جانا ہے بابے نو پانی نہیں لین دینا ان کو بابا جی کو ایویں تے نہیں سن ڈبا پیر نہ نیتی نہ قضا کیتی ساڈے پیر تے انج دے ہی ہوندے نے ایڈے ایڈے کڑے پائے نے یا علی ہم تیرے ہیں نماز پڑھنے کے لیے اور بتھیرے ہیں ہس دے ہو تسی تے تسی انہاں پیراں نو نہیں انہاں پیراں دا ساڈے نال کوئی تعلق نہیں جڑا پنگ پین والا چرس پین والا بے نمازی ہے بے روز ہے ساڈا او دے نال کوئی تعلق اور اگر کسی دربار اتے کنجریاں کنجر نچ دینے جس دربار دے اتے جناب والا خرافات ہو دیاں جنہیں نال شریعت نو نقصان ہے اہل سنت و جماعت دا نال کوئی تعلق نہیں ساڈے بابے او نے جنہاں دیاں قبراں تے دن رات قرآن دیاں تلاوتاں ہوندیاں اور اسی ماننے بھی انہوں نے میں سنیت دے سٹیج تو اعلان کر رہا ہوں کسے بابے نال اس نال ساڈا کوئی تعلق نہیں جڑا چرس پنگ پیوے شریعت دیاں حداں توڑے ساڈا او دے نال کوئی تعلق نہیں اہل سنت و جماعت ایک سچا تے سچا عقیدہ ہے اسی انہاں دے منن والے ہاں الذین آمنوا وکانوا یتقون جڑے متقی نے پرہیزگار اگر پرہیزگار نہیں تو ساڈے سامنے ہوا چ بھی اڑدا نظر آوے داتا صاحب دیاں جتیاں جدوں او دے وجیاں سن تے پھر تھلے آیا سی عقل انہوں تاں آئی سی تو ان کے لیے جوتے ہی کافی ہیں جو ایسا کرتے ہیں داتا صاحب نے کشف الماجون کے اندر لکھا تواڈے سامنے کو بندہ ہوا چوڑدا نظر آوے اگر سنت و شریعت دا پابند نہیں تے کدی او دے پیچھے نہ لگیا جی اگر سنت و شریعت دی پابندی والا لبے او دے وچ کرامت ظاہری کوئی نظر نہ آوے او دا پلہ پھڑ لوے اجے قیامت والے دن تانوں جنت وچ لے جائے اللہ اکبر بابا جی نے نماز دا وقت ہویا لوٹا پھڑیا تالاب تے کول گئے تے سپاہی اگے کھلوتے ان کا خبردار بابا پانی نہیں لانا تے بابا جی نے سوچا کوئی گل نہیں میرے نانے دی شریعت اگر پانی نہ ملے تے تیمم کرو پاک مٹی نال تے میں تیمم کر لاں تھوڑی دور جا کے تے بابا جی دے دین چ خیال آیا کہ شریعت تے آندی ہے 1 میل تک پانی لبو تے پھر پانی اگر نہ لبے تے پھر تسا تیمم کرنا تے پانی تے ہے بابا جی نے کیتا لوٹا پھڑیا سیدھے بت خانے گئے نے جا کے لوٹا بت دے ہاتھ وچ پڑا کے لتر لا کے کماری چل پانی لے کے آ بھگوان ہوری ٹور پہ وہ راجے دے جننے سن سارے پریشان ہو گئے کام بڑا ختم تے بابا جی نے پیچھے لتر پھڑے آئے جناب بھگوان اور اٹھرے ہوندے ایک سپاہی دوڑ کے پرتھوی راجے کول گیا جا کے اندر راجا جی غضب ہو گیا انہاں کا کی ہویا ہے انہیں کیا اوے میں دیکھ کے آیا او بھگوان ہوری کروا چائی جا رہے ہیں لتر کھائی جا رہے ہیں بابا جی نے سوچا پہ انہوں نے روز ہی انج کرنا ہے پانی انہوں نے میں دینا کوئی نہیں تو روز دیڑی یہ ہوئی لڑائی رہنی بابا جی گئے لوٹا لے کے تالاب دے نزدیک تے بابا جی نے پانی نو اشارہ کی پانی نو اشارہ کی سارے تالاب دا پانی ایک لوٹے چ بند کر کے بابا جی نے لے کے اپنے کلی چلے گئے وہ جننے سپاہی سن کھلوتے ہوتے تلواراں شلواراں ہر شے اوتھے سٹی تے راجے دے بوئے جا کے بہ گئے راجا نکلیا باہر آندا تانوں کی ہویا آندا بھائی جی چھٹیاں ہو گئیاں وکا دیاں چھٹیاں ہو گئیاں انہاں کہا جی جڑے تالاب تے تساں ڈیوٹی لائی سی تو چھٹی ہو گئی انہاں کہا تہاڈی تالاب تے ڈیوٹی سی تسی کیوں چھڈ کے آئے ہو بابا پانی لے لے گا انہاں کہا جی وہ تے لے بھی گیا انہیں کہا لے گیا انہیں کہا اتھے پانی آئی کوئی نہیں انہیں کہا ہویا کی انہیں کہا جس بابے نال تو متھا لایا نا انہیں لوٹا لیا کے نا قریب تے انج کیتا ہے
تے سارے تالاب دا پانی ایک کوزے چ بند کر لیا ہے جیڑا ایک اشارے نال پورے تالاب دا پانی ایک لوٹے چ بند کر سکتا ہے. ایک نظر نہ 90 لاکھ نو کلمہ کیوں نہیں پڑھا سکتا. تو ہمارے ولی وہ ہیں جو شریعت کی پابندی کرتے ہیں اور سنت کو نہیں چھوڑتے, شریعت کو پامال نہیں کرتے. جس نشے کو قرآن نے حرام کیا ہے اس کے قریب نہیں جاتے. تو جیڑے ساڈے ولی نے جنہاں دے اسی ہاتھ چومنے ہیں, جنہاں دے اسی قدم بھی چومنے ہیں, جنہاں دے اسی عقیدت کرنے ہیں, یہ سوچ لیا کرو کہ اے بندہ ساڈے معیار دا ہے کہ اسی یہ ہاتھ چوم رہے ہیں, یا اے بندہ نمازی ہے, اے بندہ نیک ہے, پارسا ہے, تو پھر او دے ہاتھ بھی چوم لو تو کوئی مذائقہ نہیں. لیکن اگر بندہ بے سود ایڈی ایڈی لمبی لٹ 15-20 بندیاں نے لٹاں چکیاں ہون کدی ناتا ہی نہ ہوئے تو تسی آکھو کلندر ہے, اکھاں چو گڈا ہی نہ کدی سکیاں ہون تو آکھو جی یہ غوث ہے. یہ چیزاں جڑیاں نے الطہور شطر الایمان, پاکیزگی نصف ایمان. اس واسطے جڑا بندہ پاک نہیں نا وہ قطن طور تے بھی مقام ولایت تے نہیں پہنچ سکتا. وہ دی وجہ ہے طہارت ہے تے نماز ہے. طہارت شرط ہے نماز واسطے. جے نماز شرط نہیں پوری کیتی تے فرض کیویں پڑھ سکتے. مقصود تا حل ہونا جے شرط ہوئے گی. اس واسطے جڑا بندہ پلیت رہے یا جڑا بندہ کدی ناوے ہی نہ, جن نے کدی وضو ہی نہیں کیتا, تسی آکھو اے ساڈا پیر ہے تے پھر جویں دا او لم یا بوجھ تے اوویں دے پھر تسی تے جے تسی او دا کلا کما کرو, او دے بارے جہاد کرو کہ بندہ غلط ہے اور او دے واسطے حق دی آواز اٹھاؤ تاکہ لوگ او دے تو پیچھے ہٹ جان, اے تہاڈا جہاد ہے. ٹھیک ہے. ایس علاقے دے وچ جدوں میلیاں دے آ جاندے نا تے پھر ٹرالیاں اوتے لوگ جاندے جناب تے بیبیاں بھی وچ ہی تے بندے بھی وچ ہی میلے تے جا رہے. ہاں جی میلے تے جا رہے کہ تھوڑی جنی غیرت اسی کریے تے اپنی بیبیاں نو نال نہ کھڑیے. اس پتر نو نہیں غیرت جڑا اپنی ماں نو نال لے کے دربار تے جا رہا انہوں پوچھو کی کرنا ہے اوتھے جا کے. یا اس پرا نو غیرت نہیں جڑا اپنی بھن نو نال لے کے جا رہا انہوں پوچھو بھی یہ دربار تے جا کے تو چل دعا منگے گا, یہ کی کرے گی اوتھے. اے جڑیاں جتنے لوگ اوتھے آئے ہوندے نے یا جتنا غم جم گٹا اوتھے لگا ہوندا ہے وہ سارے نیک ہی ہوندے نے کہ انہاں دی نظر بڑی پاک ہے. تو غیر محرم کے سامنے جانا شریعت نے اس کو حرام قرار دیا. عورت دا معنی ہی پردہ ہے. عورت پردے چ رہے تے عورت ہے, اگر پردے چ باہر نکل گی کوئی اور نہ دے سکتے ہو. عورت نہیں, عورت وہی ہے جو سیدہ زہرا کی سنت پہ عمل کرنے والی. اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق دے وے. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین. مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام, شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام. وہ جسم جس پہ بیٹھی نہ مکھی کبھی, وہ جسم جس پہ بیٹھی نہ مکھی کبھی, اس جسم کی لطافت پہ لاکھوں سلام. مصطفیٰ جان رحمت پہ لاکھ سلام, شمع بز میں ہدایت پہ آسیوں تھام لو دامن مصطفیٰ. آسیوں تھام لو دامن مصطفیٰ, پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام.
مصطفیٰ جانے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد اصحاب سیدنا مولانا محمد مبارک وسلم اللہم ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین یا الہ العالمین آج اس محفل پاک کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما جتنے حضرات تشریف لائے ہیں قدم قدم کے بدلے کروڑا نیکیاں عطا فرما اللہ ان کے رزق میں وافرگی عطا فرما کاروبار میں ترقی عطا فرما ان کے مال جان اولاد کی حفاظت فرما اندرونی بیرونی آفات و بلیات سے ان کے گھروں کو محفوظ فرما بیماروں کو صحت کلی عطا فرما بے اولادوں کو اولاد نرینہ عطا فرما بے نمازیوں کو نماز پنگانہ ادا کرنے کی توفیق میرے مالک جو ہمارے عزیز و اقارب رشتہ دار دنیا سے رخصت ہو گئے بانیان محفل کے والد گرامی جو دنیا سے رخصت ہو گئے مولا تو ہم کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما ان کی بچی جو حادثے کا شکار ہوئی اللہ اس کو بھی جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما میرے مالک ان کی قبر کی منزلیں حشر کی منزلیں آسان فرما